پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کنٹرول لینڈ دے دونے پاسے اور دنیا پار وچ رہنے والے کشمیری اج یوم شہدائے جموں اس تجدید دے عہد دے نال منا رہے ہیں کہ حق خود ارادیت کے حصول تک شہداء دے مشن کو ہر صورت وچ جاری رکھیا جاسی۔ مہاراجا ہری سنگھ دی فوج، بھارتی فوج اور ہندوتوا بلوائیاں سن جموں دے مختلف علاقیاں وچ لکھاں کشمیریاں دا اس وقت قتل کیتا اسا جد او نومبر 1947 دے پہلے ہفتے وچ پاکستان دی طرف ہجرت کر رہے آسے۔ ڈوگرا حکومت اور ہندو بلوائیاں دے مظالم کے باوجود مسلمان پاکستان زندہ باد دے نعرے بلند کرتے رہے۔ جموں دا قتل عام دوئی جنگ عظیم دے بعد نسلی تطہیر دا پہلا واقعہ سا۔ کشمیری 1947 وچ جموں دے مسلماناں دی قربانیاں کو یاد کرنے دے واسطے ہر سال شہدائے جموں دا دیہڑا مناندے ہیں۔ شہدائے جموں کو خراج عقیدت پیش کرنے دے واسطے آزاد جموں کشمیر اور پاکستان بھر وچ بھارت مخالف مظاہرے، سیمینار اور مختلف پروگرام منعقد کیتے جانے ہیں۔ 1947 دا جموں دا قتل عام انسانی تاریخ دا ایک سیاہ ترین باب ہے۔ جموں دے مسلمانوں دے بہیمانہ قتل عام دا مقصد جموں کشمیر دے آبادیاتی تناسب کو بڑھانا آسا۔ جموں دے مسلمانوں دا بہیمانہ قتل عام دا منظر کشمیریاں دے ذہناں وچ اج بھی اسی طرح تازہ ہے۔ جدھر جموں دا قتل عام ہندوتوا طاقتاں دے مجرمانہ چہرے دی یاد دال دین، ادھر ہی انہاں دی دتیاں گئیاں قربانیاں کشمیر دی جاری تحریک آزادی دا ایک شاندار باب دی ہے۔ 1947 وچ جموں تے شروع ہونے والا قربانیاں دا سلسلہ مقبوضہ کشمیر وچ اج بھی اسی طرح جاری ہے۔ گزرے 78 سالاں وچ 5 لاکھ تے زیادہ کشمیری بھارتی گولیاں دا نشانہ بن چکے ہیں۔ بی جے پی اور RSS دی حمایت والی ہندوتوا طاقتاں مقبوضہ جموں کشمیر وچ 1947 دے جموں دے قتل عام کو دہرانے دی کوشش کر رہی ہے۔ حریت رہنماواں اور تنظیماں سن شہدائے جموں کو خراج عقیدت پیش کردے ہویاں آخیا ہے کہ انہاں دا خون کسی بھی صورت وچ ضائع نہ ہو سی۔ کشمیری جموں دے مسلماناں دی بے مثال قربانیاں کو کنڈ پچھے نہیں سٹ سکتے۔ کشمیریاں سن جرت اور بہادری دے نال بھارتی بربریت کا مقابلہ جاری رکھا ہوا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ قتل و غارت گری اور دوئے انسانی حقوق پامالیاں دی بنیادی وجہ کشمیریوں کو حق خود ارادیت دینے تھے انکار ہے۔ دنیا کو کشمیریوں دے قتل عام کو روکنے دے واسطے فوری اقدامات کرنے چاہیے۔ مودی اور انہاں دے سنگیاں کو مقبوضہ جموں کشمیر وچ انسانیت کے خلاف جرائم دے بارے وچ پوچھا جانا چاہیے۔